بسم الله الرحمن الرحيم. يا كشف الكرب ایک شکر بے وقرب المومنین بے حق اخی کا یا اللهم صل على محمد وآل محمد وأجل فرج آل محمد رخ بین دی میت کو جولی جتنی دیر پر ساتری منت نہ کرے سا ای سطر تے ہے چکر ہے جنا بھین دے چہرے تو سیاں دور سوا کیتی ہے وعدو یا کیا ہے ڈٹھے سرخ نشان اللہ واسطے رضا جل شمر میں کمرے دا میں کمرے دا نے کہ سر جھکا کیوں کر Big fun.
انبياء حكمه मैं कोई इतना मारा है
Yeah.
بیٹی تکلیف نال سیہ تک کافر ڈاکٹر عبداللہ دی پریشانی دور فرما سردار سبز علی خان پاور سارے مہمان 14 دی عزت واسطے امام زمانہ واسطے مولا دے صدقے مسیح تے کاملہ کلی عطا مالک 14 دی عزت واسطے سائیں شفقت سرکار یہ مجلس پاک کی موجود ہیں بی بی عزت واسطے مالک سکھ سیاحت علی زندگی عطا جتنے مہمان امام حسین نے ماتمی پورے ملک چ یہ تپر صداری واسطے ہیں مالک انہاں دے سفر بے سکا انہاں وطن دے اندر زندگی برا فرما پوری بستی لنگر پکائے مولا حسین خدیجۃ الکبریٰ دے رزق دا واسطے انہاں دے رزق مسیح مزید وسیع فرما چونہ دی عزت دا واسطے امام زمانہ دا واسطے جڑے ہاتھ انشان غریباں امام حسین دی بارگاہ چھٹے ہوئے مالک ان ہاتھوں کو کہیں کمی نہیں کرتا چودہ دی عزت واسطے میرے بھائی کا خلوص اہتمام مجلس پاک نیاز پاک اپنے دربار قبول فرما ان بچوں کی زندگی دراز فرما بیراواں دے جوڑ سلامت فرما چاچوں دی قبر کبارہ تے چودہ دے نور نال منور فرما اماں دی قبر کبارہ تے چودہ دے نور نال منور فرما چودہ دی عزت واسطے انہاں نسلاں چ مظلومہ کلا دے کر جان مثال فرما تمام محنت اپنے دربار قبول فرما مالک 14 دی عزت واسطے استر خان دے قاتلاں کو مولا بے نقاب کر اور انہاں کیفر کردار تک پہنچا 14 دی عزت واسطے ہی بارگاہ وچ کوئی بھی سائن دا دار ہر بندہ ذاکر کو نہیں دس سکدا لیکن تیری ذات جان دی 14 جان دے کوئی ماتمی اپنے دل وچ نیک حاجات کیتی بیٹھا ہے ای دربار وچ کوئی حسین دا دار خالی نہ ہوئے تمام دے نیک دلی حاجات پورے مالک 14 دے واسطے پیر حسنین شاہ کو ہی اکیلا بچنا تھا اور جتنے دعائیں منگیا سے اپنے دربار سے قبول فرما مالک کون عباس کو صاحب اولاد فرما حیاتی والا فرزند عطا فرما 14 دی عزت دے واسطے تمام دعائیں قبول فرما 14 دی عزت دے واسطے سارے رب کے امین اکسو ہوں سارے شہنشاہ جلدی ظہور